ملك جنة مين عرفان و فانی گجر دی نظر دل دی دنیا کی تیرے بات کوئی اور مساواں بھیا کی ساری تیری چوکھٹ تو سر کے چاواں تکا پڑا خدا گلا ہے کچھ نہ تو میں مار نہ جاواں تکا پڑا ماسو صاحب نے نہیں بولو ماسو صاحب ماسٹر صاحب شیر اج دے سونے عذاب دے میں دماغ دے کیا جواب میں کہ اج دے سونے عذاب دے میں دماغ دے کیا جواب او بانی کمی بن کے جتنے دینا ہے تے موٹے جواب نہیں اور شیر احمد احمد او کاغذ کتے جے کاغذ کڈو چوکے دیا نکے وانا نہیں جب تک چلے تمہاری سانسیں چلیں گی ہیں جب تک پٹرول چلے گا جدا باستا قید تا ہو دو بھی آئی پر او قید آئی یار آئی آدھی ہونے اے محبتوں دے رت بن کے اے زنجیر یار وفا دی جدا بد نظریاں دی نظر لگی انج بدلی رنگات وفا دی ہن جتھے کھاتے کدی نہیں لب سکدے لگدی نہیں وچ لفظ دے ہوا وا ماسا صاحب اے جی اس پروگرام جٹ صاحب آکم جٹ صاحب کنگ کبڈی کلب استاد عرفان اور پانی دی ٹیم دا 1000 روپے نال مان اللہ پاک کمینے لوکاں نو اللہ پاک کمینے لوکاں نو سنتی رج پال نہ دےوے تارک صاحب کسے گھٹیا سوچ دے مالک نو رب سانتے مال نہ دےوے اے نبے گھاٹے زندگی دے ہوندے رہندے تے ہر سال نہ دےوے خود خوددار انسان نو اکبر اللہ پاک دربار عرفان اور فانی 500 روپیہ کمنٹر نو جناب محمد عرفان اور فانی دی طرفو اے میرا پیارا جا بچیا ہے ماشاء اللہ لال نو ہائے ہائے کی چتا کرا سدے بچپن وچ ایک شیر ہے جے ہوندا جتھے داڑھی ہوندی
ان کی نزاکت ان کی نفاست کیا پوچھ